ہاں جی، السلام علیکم بابا مظفر خان، کی حال چال نیں؟ ٹھیک ٹھاک؟ وعلیکم السلام، بڑے ٹھیک ٹھاک ہاں، تندرست ہاں۔ بڑی گل اے۔ اچھا بابا مظفر علی، ہن ماشاءاللہ کتنی کو عمر ہو گئی اے تہاڈی؟ عمر ہوسی جی 80 سال۔ 80 سال۔ جدوں پاکستان بنیا، اودوں کیڈے کو آہے؟ پاکستان دا نہیں پتہ تے سبحان مستری دا پتہ نہیں۔ سیالکوٹ چوں آیا، آن کے مسجد اس بنائی اپنی۔ اپنا پنڈ تے پاکستان بنن توں پہلے ہی ایہہ بن گیا نا۔ پاکستان بنے نوں تے مسیں 76، 77 سال ہوئے نیں، تیری عمر 80 سال ہے، یعنی توں ادوں مسیں 3 اک سال دا، مڑ 3 سالاں دے بچے نوں کی پتہ ہوندا اے بھئی؟ اچھا، صحیح ہو گیا۔ تے بڑے رنگ ویکھے ہوسن توں اس اپنے بچپن دے، جوانی دے، عمر نبھ گئی اے۔ بڑے بڑے رنگ ویکھے، بڑے بڑے ویکھے۔ گول کیتا انہیں، کبڈی کیتی انہیں، نمبراں دی کبڈی کیتی انہیں، اپنے بدگر چائے نیں، ہرنی چائیاں نیں۔ بدگر آ جیہڑے لکڑ دے، یعنی ویٹ جنوں اج کل اسی آہنے، اس ٹائپ دے ہوندے ہن۔ ہاں، اوہ چائے نیں تے اپنے ڈگے بجائے نیں۔ چونہہ بلدی سہاگیاں تے ڈگے بجدے رہے۔ چونہہ بلدی سہاگیاں تے ڈگے، ہیں؟ ہاں جی، چونہہ بلدی سہاگیاں۔ بڑی شوق ہوندی اے اس ویلے جٹاں نوں۔ نال ڈگے بجدے رہے۔ اسوار میرا، میرا وریام دا تے منشا لکھو دا۔ اچھا۔ انہیں چنگے ڈگے بجائے نیں تے دوائی سمجھ۔ Very good, very good. ہاں، تے سکول وی گئے ہو؟ سکول وی پڑھدے رہے آں۔ دوئی جماعت چ چھڈ بیٹھے سی۔ اودوں پڑھائیاں دا ایڈا مطلب ہن جیویں اج کل رجحان اے، انج نہیں آ۔ ہاں جی، ہاں جی، ماسٹر بڑا ماریا سانوں۔ ماسٹر اپنے بمبو دا، نا، پیلیاں دا۔ پیلیاں دا۔ پیلیاں دا اس بڑا ماریا۔ 14 ذیل گجراں چوں۔ گجراں چوں، گجر آ رفیق نے ناں۔ اچھا۔ تے اس مڑوں اسی نسے، اسلم کے نس جائیے، اسی محمد مہراں دے لے بیٹھے۔ مختار نوں آ کے آکھیا، ماسٹر، اس آکھیا، مختار یار، چھوکرے نس گئے۔ ہاں۔ پڑھدے نہیں پئے، ایہہ بڑا انہاں نوں سمجھایا اے۔ صحیح ہو۔ نس گئے نوں۔ انہاں سانوں وچوں کڈھ لیا ہتھوں۔ کڈھ کے تے اس اگے لا لیا تے لیا کے سکول وچ کن پا کے او سارے سکول وچ ٹوریا۔ تے او سزا دتی۔ چھوہراں نوں آکھیا، بھجا لو توں پھاڑی، ککا جی پھاڑی۔ چنگی ڈانگ لے آؤ۔ نہیں، نہیں، پھاڑی جیہڑا اے نا، او ہوندی آ اک۔ اچھا۔ چھوٹے ایڈے ایڈے بنا کے تھبی کے جاندی۔ او تہاڈا بھلا ہو جائے۔ تے مڑ چنگی جیند نال جھلے؟ بڑے جھلے اساں، چپ کر کے جھلے، نہیں بولے اسی۔ اچھا، مڑ اس توں پچھے مطلب سکول چھڈ گئے؟ پچھے آکھیا، چا لا رفیق مار لا، تھوڑا سا کوئی پڑھنا۔ کی فائدہ؟ کملا ویلا۔ ہاں جی؟ ویلا دی امن دا۔ اچھا۔ اسلم وی نہ پڑھیا تے میں وی نہ پڑھیا۔ چپ کر گیا۔ صحیح۔ گندے گندے آ مجھیں بنا لئیاں۔ تہاڈے وقت وچ تاں اسے مجھیں دے ددھ وی خالص ہوندے ہن۔ کھارے ددھ ہونا، گھیو۔ دھاراں لینیاں، سیرے دھاراں مارنیاں، دیسی گھیو کھانے۔ دیسی گھیو کھانے۔ دھیانے رڈے ڈٹھے، اتھوں بھجنا جگہ، جیہڑے گھر والا نے بھج نس جانا، کے جانے کیا آ۔ اچھا۔ ایہہ مرسے کہ دیا بھج کے تے کوٹھاں لک جانا سا۔ واہ بھائی واہ۔ اچھا۔ بڑی چٹی ہونی، ایڈے ایڈے تے روڑ ہونے۔ اساں جانا تے گوڈے سڑی جانے، ایڈے دیا رنگ۔ تے کوئی نہ اس ویلے دارو درمل دی وی لوڑ پوندی، آپے زخم ٹھیک ہو جاندے ہن۔ تے کوئی دارو نہ۔ خوراکاں ہی بڑیاں صاف ستھریاں تے خالص ہن۔ خوراکاں اندھیاں ہن۔ ہن ایڈے نہ ہن وگدے تھی آ میں انہاں ککا پانی ہوندا، انج ہوندا۔ Very good. اتنی میٹھ دیا بس تنے ہوندے آ اس میں۔ اچھا، تے ایہہ تاندلہ شہر تے مڑ تیری اکھی دے سامنے ہی بنیا اے اپنا؟ ہاں، تاندلہ شہر میری اکھی دے اگے بنیا۔ اکھی اگے بنیا تے تھا، ایہہ چھوٹا جیہا، چھوٹا۔ اچھا، ایتھوں مڑ جیہڑی کوئی جنس جنس دینی ہوندی اے، تاندلے جاندے آ؟ تاندلے جاندے آ۔ تاندلے جا ہر شے دینی۔ بڑی پرانی تحصیل اے تاندلے والا۔ بڑی، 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 ایتھے ہر شے دینی، گھیو دینی، سارا حساب لگا۔ ٹھیک ہو گیا۔ دینی۔ نہراں تے ناون وی جاندے آئے؟ نہراں تے ناونا، ٹبیاں مارنیاں، مقبول، او لال دا، میں، منظور، سرو، اسلیم۔ اچھا۔ اسلیم الیاس دا، ایہو جیہے نا اسی، دولت، گنگور، بابا۔ کھائی دا، دولت محمد مہراں دے دا۔ سارے بیلی رل کے تے جانا۔ گھروں نس کے جاندے آ لک کے۔ اسی تاں سر ذلیل جانا بھائی۔ ہاں، صحیح ہو گیا۔ پچھدا ہی کوئی نہ۔ موجاں ہن اس ویلے، ایتھے رولے ہی کوئی نہ ہن، جیہڑا اج ہن دے حالات بنے ہوئے نا۔ گڈا رولا لین دا، ایندے تے تاں بھج کے شہر جانا۔ اچھا، تاندلے۔ تاندلے جانا، او لینوں لین۔ لینوں لین تے بھجنا اساں۔ پرواہ ہی کائی نہیں۔ بابا جی، تیرے ویلیاں چ وڈیاں دا ادب تاں بڑا ہوندا ہونا ہے۔ تے بڑا ہی ادب، اتنا لحاظ کردے بندے۔ گھڑی گال کڈھنی تے، اوئے بونڈی دے بونڈیا۔ بس آہ گال ہے نا بندیاں دی آئی۔ کوئی گال نہ بھین دی کرنی، نہ ماں دی۔ عزتاں دے رکھوالے، ہک دوئے دیاں عزتاں دی، مطلب ہے، رکھوالے۔ حیا کرنا، بھاویں دشمن دی وی ہونی۔ دشمن دی وی ہونی نا۔ لنگوٹے دے ستھرے ہیں۔ لنگوٹے دے ستھرے، کوئی انہاں چ بھیڑ نہیں، انہاں بندیاں چ رہیا۔ ہاں۔ ہیں، شوقاں نال۔ تاں ہی او بندے پہلوانی وی کردے آ۔ ہاں جی۔ صحیح ہو۔ چاچا اپنا بھرا الیاس کدھی تے بیٹھا ہونا تے سلیم نوں تے آہ رتاں دے کچھاں چ گھتیا ہونا تے بھجنا اوتھے نا، آہ نمبراں دی کبڈی کھیڈدیا۔ اچھا، اچھا۔ تے ایہہ سکھ دے سی آکھیا، او بھلا اے تو اب فرے تینوں کھڑائیے۔ میں کہیا، گل سے مک چٹا دے بابے۔ اچھا، صحیح صحیح دسنا ہی۔ ایہہ چٹا ڈال۔ روں وی لک کے چگدے آئے۔ لک کے رواں چگنیاں، چھلیاں بنھ کے رشیدا۔ اے سکھر گاڑی، بھویں گڈی سکھر گاڑی۔ ہاں۔ اے سب جیہڑے روں دیا، ودیسیاں بڑے بندے تے وڈی۔ اللہ۔ اس آکھیا، سمجھا، ادھی روکی چھلیاں بھن لیاؤ۔ میں ٹھنگا جوڑ کے بیٹھا۔ تے تسی لیاؤ۔ اسی تے کوئی ہائے 20 اک سال۔ تے اسے مما جیہڑا زیرو کھا، اے او رکھا بیٹھا ہویا۔ اچھا۔ تے اے سارا گھبرو گیا۔ جسے بیٹھا سر جو آیا ٹپ کے، جویں آ گدڑ نہیں وڑ جاندے۔ وڑ کے میں کہیا، جیہڑے چھال دیا میں کھڑے ہوئے۔ ٹھیک ہے۔ اساں تے جوڑیاں جیہڑے 10 10، 11 11 بندے نوں کھاتلیاں۔ ٹپے تے بھج گیا۔ تے یار جو آیا ٹپیا تے اس بوبو چ کیتی شابا بھائی اپڑ گیا۔ اچھا۔ 20 اک چھوہر آن۔ تساں تے کڑ رڑی دتی ہوسی۔ رڑی کے ہک پاسوں کڑکار ہو۔ ایسے باج بنگے کنا روح وچ ڈگ پئے شودے۔ اچھا۔ آیا کسی بڑے بدلی سے اڑنے تے ڈگ بنا لو مار گئے۔ تے کیا اندیاں دھکا مار کے نکل گئے۔ تے جس کے جا سٹیاں چھلیاں تے ڈھگ لگ گئے چھلیاں دا۔ وناں دیاں پیلوں وی اوسڑ ہوندیاں ہن۔ ہاں، تینوں دسنا، ڈھگ لگ گیا تے جیسے اتوں آ نا کتے لے کے وڑے، اے سدھے پتھر چ آن وگائیاں روح دے وچ۔ موقع نہ ویکھے، اے سدھے گلے۔ اچھا، تے وناں دیاں پیلوں وی کھادی ہوئی ہیں؟ آ وناں دیاں ڈٹھیاں ہن گیا، ایسا ہے اپنا مسن کا وی آ، پہلوان کا، انہاں دے پیلوں دے تے ساڈا آپ دا وریام کا چھڑا کھڑا۔ پیلو دیاں وی ککھیاں۔ ہائے۔ تے رتیاں۔ کریاں دے پیجو۔ آہا ہا۔ ایڈے ڈڈے ہلے کریاں دے دھی، مٹھے کھالے کیڈے ہونے۔ ہاں بھائی۔ سوجنے دیاں پھلیاں دا کوئی سر نہیں کسے نوں۔ او نا، ہن اے ٹائم جیہڑا چلدا پیا 2023 ایندے وچ نا، بابا مظفر علی، میں کی دساں، اسی بڑے پریشان ہونے آں جدوں سننے آں نا۔ ہاں جی۔ بھئی یار، ساڈے جیہڑے پیو دادے ہن، بزرگ ہن، انہاں دے وچ حیا ہے۔ حیا، اے ایڈیاں ایڈیاں پھلیاں سوجنے دیاں، سوجنے دا رکھ وڈا ہونا۔ ہاں۔ این گچھے بن کے لٹکیا کھاونا، انہاں دیاں پھلیاں دا اچار کھادا۔